صاحب توں ہٹ کے اگر کتے ضرورت پے جاوے تے سرائیکی خطے دا بڑا وڈا ناں ہے لالا جی عطاء اللہ نیازی صاحب۔ بلایا کئی وار میں، واجاں ماریاں بلایا کئی وار میں، کسے نے میری گل نہ سنی، واجاں ماریاں۔ مینوں آساں دیاں بیڑیاں چ تار کے، مینوں آساں دیاں بیڑیاں چ تار کے، ویہندا رہیا مینوں سامنے کھلار کے۔ گوتے کھان لگا جدوں وچکار میں، گوتے کھان لگا جدوں وچکار میں، کسے نے میری گل نہ سنی، واجاں ماریاں۔ واجاں ماریاں بلایا کئی وار وے، کسے نے میری گل نہ سنی۔ ہائے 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 ہائے، کیسا لمحہ ہوسی اور جنہیں ایکوں لکھا ہوسی اور جنہیں ایکوں گایا ہوسی۔ یعنی ہک بندہ، یعنی کہیں دی سک اچ مردا پئے، سکدا پئے، تے اوکوں سڈیندا پیا تے او گل نہ سنے، یعنی محبوب بے وفا ہووے، یقیناً عالم لوہار صاحب۔ لیکن عالم لوہار صاحب دا وی اپنا خوبصورت انداز ہائی۔ عاصم لوہار صاحب نے وی کوشش کیتی ہے نبھاون دی۔ اچھا، کڈاہن عالم صاحب دی زندگی دے وچ وی اتفاق تھیا ہے کہ تساں عالم صاحب دی زندگی دے وچ تساں گاندے پئے ہوو تے عالم صاحب تہاکوں کدیں سندے پئے ہون؟ نہیں، ایسا نہیں ہویا۔ میرا بچپن تے انہاں نوں میں ویہندا رہیا، لیکن مینوں گاندیاں انہاں نہیں ویکھیا۔ ہائے ہائے۔ کاش کڈاہن ایسا ہوندا کہ تساں فل پروان چڑھے ہوندے، جوان ہوندے، تساں گاندے ہوندے تے عالم صاحب سنن ہا، کیونکہ کڈاہن وی تساں کہیں دا کیتا ہویا کم تساں کھڑے کریندے ہوندے وے تے پرلے بندے کوں بڑی خوشی ہوندی ہے۔ جی ہاں جی۔ اچھا، اوں توں بعد اساں اگر گال کروں تے عارف لوہار صاحب دے کٹھے کتنے کُ پروگرام، کتنے کُ تساں شو کیتے؟ اساں کافی عرصہ میں انہاں دے نال گزاریا۔ جس ویلے عالم صاحب فوت ہوئے نے، اس توں بعد اسے تھیٹر وچ، اسے سٹیج تے اساں کوئی 7-8 سال میں انہاں دے زیر سایہ عارف صاحب دے گزاریا۔ اچھا عاصم بھائی، چمٹا جوڑی تے چمکیلے کپڑے، انہاں دا کنٹراسٹ کیا ہے؟ ایہہ تے جی او عالم صاحب نے اینوں ایجاد کیتا نا۔ ہن اگر اسی او نہیں کردے تے ساڈی او پہچان نہیں رہندی۔ اچھا۔ ایہہ ساڈے واسطے ضروری ہے۔ جس دے اکثر پروگراماں تے میں ہن کوشش وی کیتی ہے کہ یار ہن ایہہ رہن دے، آہندے نے ماحول بدل گیا۔ تے جتھے جائیدا او کہندے نے اونی دیر تہاڈی پہچان ہی نہیں ہونی جنی دیر تسی او لاچا کرتا تے چمٹا نہ پھڑیا۔ تے او فیر اک او ہوندا نا، ایہہ پہچان بن جاندی۔ عالم صاحب نے ایہہ پہچان بنا دتی اک اپنی وکھری۔ میں تاں ایہہ سمجھدا کہ تہاڈے کول چمٹا نہ ہووے، چمکیلے کپڑے نہ ہون، تاں تساں اوں پچ تے یا اوں انداز وچ گا ہی نہیں وے سکدے، اپنے آپ کوں ادھورا محسوس۔ نہ جی نہ، او بڑا مشکل ہو جاندا ہے۔ انج لگدا کہ اسی گاندے ہی کجھ نہیں پئے ہاں، تے نہ او بلکہ گانا بھل ہی جاندا ہے۔ واہ واہ۔ اچھا، ایہہ دسیسو کہ اگر اساں پنجابی رنگ، پنجابی ٹچ، چمٹا اور چمکیلے کپڑیاں توں علاوہ اگر تہاکوں کتھائیں فرمائش تھیندی ہے گاون دی، تاں تساں کیہڑے گلوکار کوں لائک کریندے وے؟ چمٹے توں ہٹ کے، عالم لوہار صاحب توں ہٹ کے اگر کتے ضرورت پے جاوے تے سرائیکی خطے دا بڑا وڈا ناں ہے لالا جی عطاء اللہ نیازی صاحب۔ اوئے ہوئے ہوئے ہوئے، اچھا، کمال، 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 اچھا۔ تے فیر او کتے مینوں ضرورت سرائیکی علاقے چ پے جاوے تے میں انہاں دا کلام جیہڑا او لوکاں نوں سنا لینا۔ ایندا مطلب اے کہ کڈاہن ایسا وی تے تھیا ہوسی شاید، مطلب کہ لالے عطاء اللہ عیسیٰ خیلوی نے اپنا گانا گایا ہویا کڈاہن سنیا؟ نہیں، اکثر او میرا تھیٹراں چ پروگرام ہوندا سی تے انہاں دا تھیٹراں چ آنا جانا کوئی نہیں۔ اچھا۔ تھیٹراں نال اج تک او تھیٹر کسے چ آئے گئے نہیں تے نہ کسے فنکشن تے ساڈا اتفاق ہویا کہ اکٹھے ہوئے۔ اچھا عاصم بھائی، ایہہ دسو کہ کڈاہن ایسا تھیا ہووے کہ تساں کہیں پروگرام دے وچ گاندے کھڑے وے اور تہاکوں پتہ کائنی کہ سامنے کوئی ایسی برانڈ، کوئی ایسا وڈا گلوکار موجود ہے اور یکدم تہاکوں پتہ لگا ہووے یار میری پرفارمنس دے دوران لالا عارف لوہار یا عطاء اللہ عیسیٰ خیلوی یا دیگر کوئی وی ایسا وڈا فنکار موجود ہے، تو تہاکوں شاک لگا ہووے یار اچھا او میرے کوں سندا بیٹھا، ایسا تھیا کڈاہن؟ ایسا تھیٹراں چ اکثر ہویا ہے۔ اچھا۔ جیہڑے ساڈی فیلڈ دے لوک سن نا، سینئر لوک، اوہ اکثر عوام دے وچ کسے ویلے ہونے تے سانوں کوئی پتہ نہ ہونا۔ تے اچانک نظر پینی تے حیران ہو جانا۔ اچھا۔ کہ یار، پبلک دے وچ ایہہ وی کھڑے سی۔ واہ، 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 واہ۔ لیکن اس ٹائم تساں بہت زیادہ پراؤڈ وی فیل کریندے ہوسو کہ یار، بڑی گل ہے، اگر ایندا مطلب ہے کہ فلاں شخص ایڈا وڈا نام ہون دے باوجود وی میکوں سندا بیٹھا۔ ایہہ تے بڑی وڈی خوش قسمتی ہے نا جی، اک سینئر بندہ تہانوں دیکھ رہیا ہے، سن رہیا ہے، تے تسی اوہدے جونیئر ہو، تے اوہ فیر وی تہاڈے نال، ایہہ کیڈی وڈی محبت ہے کہ اوہ تہانوں دیکھ رہیا، سن رہیا ہے۔ اچھا، اکثر موسیقی اور گلوکاراں دے اُتے ہک بئی چھاپ ہوندی ہے کہ ایہہ کوئی عشق دا رولا وی ہوندا ہے کہ عشق دے رولے توں بعد ونج کے بندہ گلوکار بندا ہے، تے ایہہ چمٹے اور چمکیلے کپڑے چ وی ایہہ رولا ہے یا کوئی نہ؟ نہیں، نہیں، ایہہ کوئی ضروری نہیں کہ تسی کتے عشق ہی کرو تے تاں ہے۔ ہاں۔ اگر تسی اپنے فن نال عشق کر لو، واہ واہ، تے ایہدے وڈی کوئی گل نہیں۔ کیا بات ہے۔ اک ٹائم آیا کہ میں گان توں ہٹ کے ڈرامے چ۔ جی۔ لیکن اوہدے جس ویلے میں ڈرامہ شروع کیتا تے اوہدے نال میں اینا عشق کیتا، عشق کیتا کہ مٹی نال مٹی ہو کے، ہائے ہائے۔ سوہنی مہیوال، ہیر رانجھا، سسی پنوں، لیلیٰ مجنوں۔ تے پہلے میں کدی سوچدا ساں کہ کیویں کردے نیں، لیکن جدوں میں مہیوال بنیا، مجنوں بنیا، تے فیر میں مٹی نال مٹی ہو کے اس کریکٹر نوں نبھایا، کوشش کیتی۔ خیر، میں ایڈا اچھا تاں نہیں ساں کر سکدا، لیکن میں کوشش کیتی کہ انہاں نوں میں اصلی انہاں دا روپ دے سکاں۔ تے فیر جیہڑا اپنے فن نال عشق کردا نا، ایہدے توں وڈا کوئی عشق نہیں۔ عاصم بھائی، میں تھوڑے جیہے کجھ ایسے سوال کرنا چاہنا کہ ساڈا تھیٹر ختم ہو گیا ہے، جی۔ ساڈا میلہ ختم ہو گیا ہے، ساڈی اوہ محبتاں ختم ہو گئیاں۔ میں چاہنا پیاں کہ ساڈے جیہڑے اس ٹائم اعلیٰ عہدیداران بیٹھے ہن یا جیہڑی ساڈی وقت دی حکومت ہے، میں اج تھوڑا جیہا انہاں نال مخاطب ہونا چاہنا کہ تساں ساڈے نال ظلم کریندے پئے وے، ساڈی ثقافت کوں، ساڈے کلچر کوں، ساڈے تھیٹر کوں، ساڈے میلیاں کوں ختم کر کے تساں لوگاں کوں ڈپریشن دا شکار کر دتا ہے۔ تے ایندے تے میں کجھ چند اک سوال جناب دے نال کریساں۔ کیا سمجھدے وے کہ میلیاں دے اُتے کمپیٹیشن دا ہوونا، 15 15، 20 20 تھیٹر، تے تساں کیا آہدے وے کہ اوہ دور کیسا ہائی؟ اوہدے ورگا دور واپس نہیں آ سکدا۔ اچھا۔ ایہہ جیہڑے مجبوری بن گئی ہے ساڈے لوکاں دی کہ پولیس گردی سمجھ لو۔ ہاں جی، پولیس گردی ہے، کوئی شک نہیں۔ ایہدے چ فنکاراں نوں اتنا، ایہہ صدیاں توں چلدا آ رہیا ایہہ تھیٹر جیہڑا ہے۔ دیکھو، ہندوستان پاکستان اکٹھے سن جدوں، اودوں وی ایہہ چلدے سی۔ عالم لوہار، عاشق جٹ، ایہدے وچ بالی جٹی، ایسے وڈے وڈے لوک، عنایت حسین بھٹی صاحب، اتنے فنکار انہاں سٹیجاں توں آئے۔ اودوں کوئی نہیں سی، اتنے اچھے حالات، تھیٹر لگے ہونے، لوکاں دی ایہہ، دیہاتی لوکاں دی ایہہ اک تفریح سی، لیکن اوہدے نال نال کافی لوکاں دی روزی سی۔ انہاں لوکاں نے تباہ کر دتا تھیٹراں نوں، میلیاں نوں، اور انہاں لوکاں دی روزی، انہاں لوکاں نوں بیکار کر دتا۔ ہن جتھے جاؤ، اوتھے دیکھ لو، فنکار دی عزت ہوندی سی، ہن فنکار نوں بے عزت کیتا جاندا۔ اوئے ہوئے ہوئے۔ اچھا عاصم بھائی، ہک بئی وی چیز ہی وے، جیہڑے ساڈے دیہاتی لوگ ہن، کیونکہ تساں اور اساں سارے دیہاتی ہیں، جیہڑے دیہاتی لوگ ہن، انہاں کوں سک ہوندی ہے کہ یار فلانا حاجی شیر دیوان دا میلہ لگسی یار، اتھاں ملسوں۔ اور ول سنگتاں، ول اس تماشے، ول تھیٹر، ول سب توں وڈا مزہ ایہہ ہوندا ہے کہ کمپیٹیشن دا دور ہے۔ ایہہ کمہاراں دا تھیٹر ہے، ایہہ لوہاراں دا تھیٹر ہے، ایہہ جی گاماں دا تھیٹر ہے، ایہہ اللہ بخش دا تھیٹر ہے، اور بڑا مزہ آندا ہے۔ ہر بندے کوں اپنی، یعنی پبلک دا پتہ لگدا ہے کہ میرے نال لوگ محبت کتنے کریندے نیں۔ ول لوگاں کوں ملن دا بڑا اک ذریعہ ہوندا ہے۔ جی جی، ایہہ میلیاں ٹھیلیاں دا جیہڑا سی نا جی، ایہہ سال بعد لوکاں دے رشتے داراں دے وی ملن دا ایہہ اک بہانہ سی۔ اچھا۔ میلے لگنے تے دوروں دوروں رشتے داراں آنا، فیر دوسرا ایہہ تفریح دا وی بہانہ سی۔ لیکن میں تہانوں دساں، میں ایہہ تہانوں خود کہنا چاہندا ساں کہ میرے نال دو ترے واقعہ ہو چکے نیں۔ اچھا جی۔ پولیس والے، ایہہ عوام جنہاں نوں ویکھن آندی ہے چاہت نال ٹکٹ بھر کے، ایہہ انہاں دے وچ فنکاراں دی بے عزتی کردے نیں۔ گالیں اور مندا چنگا کہنا تے تھپڑ وی مار دینے۔ ایہہ اتنا فنکاراں نوں ذلیل کر دیندے نیں کہ جیہڑی عوام انہاں نوں ٹکٹ بھر کے ویکھن آئی ہوندی ہے نا، بدظن، اوہ بدظن ہو جاندی ہے، اوہ ویکھدی ہے کہ فنکار دی ایہہ عزت ہے۔ اوئے ہوئے۔ ساڈے ملک چ تے تباہی لا دتی جی ایہناں نے۔ بالکل عاصم بھائی، ایہدے تے کیونکہ ساڈے پروگرام دا مقصد ایہہ وی ہوندا اے کہ تہاڈی زندگی دی لائف کیا اے، ساڈا پروگرام دا مقصد ایہہ وی ہوندا اے کہ تہاڈے نال جیہڑیاں زیادتیاں تھیندیاں پئیاں، کیونکہ جھوک ٹی وی نے ہمیشہ توں، ہمیشہ توں انہاں لوکاں دی آواز کوں بلند کیتا اے جیہڑے لوک حق رکھیندے نیں۔ عاصم بھائی، بالکل میں ایہدے تے گفتگو ضرور سمائیساں اور ایہہ ساڈی گفتگو پوری دنیا دے وچ ویسی، پاکستان دے تمام سیاستداناں تک ویسی، اسمبلیاں تک تہاڈی آواز ویسی۔ لیکن کجھ میکوں تہاڈے تے وی شکوے نیں ایں حوالے دے نال کہ جیویں باقی لوکاں نے اپنی اک یونٹی بنائی اے، ساڈے کولوں لالے عارف کوں چاہیدا ہئی یا باقی فنکاراں کوں چاہیدا ہئی، ایہدے اک یونٹی بناوے نا۔ تساں تاں اتھاں چور ڈاکو کوں پکڑنا چاہیدا اے، فنکار تے آپ اک اتنا اک حساس اور اتنا اک درویش طبیعت بندہ اے، تے اونکوں تساں تکلیف دیو، میں تے ایں چیز دے بالکل خلاف ہاں۔ نہ جی نہ، ڈاکو تے کتے رہ گئے۔ میں ایہناں دا رویہ ویکھیا کہ ایہہ گھیردے ای انج نیں جیویں ڈاکو نیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ خود ڈاکوآں طرح فنکاراں نوں پھڑدے نیں۔ تے ایہدے اتے لالے عارف نال یا جیویں لالا عطاء اللہ اے یا پنجابی دے وچ یا سرائیکی دے وچ وڈے وڈے گلوکار ہن، تہاکوں چاہیدا ایہدے تے کوئی میٹنگ کرو، تساں لوک یک مشت تھیوو، کٹھے تھیوو، ایہدے تے اپنی آواز کیوں نہیں ریکارڈ کرائی یا بلند کیوں نہیں کیتی؟ معافی چاہواں گا۔ جی۔ ایہہ مینوں گلہ اپنے سینئر جنے نیں انہاں تے وی اے۔ اچھا۔ کہ انہاں نوں ٹینشن کوئی نہیں۔ اوہ تے وڈے لوک ہن۔ اوہ وڈے لوک نیں۔ جی۔ اسی جیہڑے چھوٹے فنکار ہاں، چھوٹے لیول they, ایہناں نوں ایہہ پریشانیاں نیں، انہاں نوں پریشانی کوئی نہیں۔ اس واسطے انہاں چوں کوئی اگے نہیں لگدا۔ ہائے ہائے۔ تے ساڈی کوئی سندا نہیں۔ اللہ خیر کریسی عاصم بھائی، انشاءاللہ تعالیٰ جھوک ٹی وی وسیب دی آواز تہاڈے نال ہے اور انشاءاللہ تعالیٰ اساں ایندے تے ول وی کہیں لے کوئی بیا پروگرام کرن دی کوشش کریسوں۔ دوجھی دفعہ اساں جیہڑا کوئی پروگرام کریسوں، اساں خالصتاً تہاڈے مسائل تے کریسوں۔ اور میں تہاڈے نال وعدہ کرینا کہ تہاڈے مسائل جتنے تک تھی سکدا ہے جھوک ٹی وی حل کرویسی۔ میں ہن دوجھے پاسے آندا پیاں کہ ہک ٹھیٹھر اپر پنجاب دا، ہک ٹھیٹھر سرائیکی وسیب دا۔ تساں کیا سمجھدے وے کہ اگر اساں سرائیکی وسیب دے کہیں ٹھیٹھر دی گال کرینے تے کیہڑا ایسا ٹھیٹھر ہے جیہڑا تہاڈے دل کوں چنگا لگدا ہے؟ استاد الہ بخش۔ ہائے ہائے ہائے، یقین منو میرے دل چ ایہہ گال آئی کہ اگر اساں سرائیکی وسیب دے ڈرامے دی، ٹھیٹر دی گل کرینے تے استاد الہ بخش، اللہ رب العزت انہاں کوں غریق رحمت کرے، ناظم روانی صاحب، اللہ انہاں کوں وی غریق رحمت کرے۔ کڈاہن ایسا تھیا اے کہ ڈرامے دا کمپیٹیشن، تہاڈا مقابلہ تھیا ہووے؟ جی ہاں۔ اچھا۔ ایویں کہ اچ شریف، ایہہ سارا سرائیکی علاقہ اے۔ تے استاد